نصیباں لے آنوں یار دے دیدار ہوندے نے جڑا جڑا چوندہ نصیب چمک جان حضور دا دیدار ہوئے او پڑھے گا نصیباں لے آنوں یار دے دیدار ہوندے نے ارادے ہون جے پختہ تے بیڑے پار ہوندے نے ارادے ہون جے پختہ رب نال عرشاں تے کدی وچ غار ہوندے نے وہ اپنا پڑھ لو نصیباں لے آنوں یار دے دیدار ہوندے نے اور سواری اور سواری کر لئی جس نوں ملن کندے محمد دے سواری اس دا نا سجنوں تے انج سوار ہوندے نے نصیباں لے آنوں یار دے دیدار ہوندے نے اور حسین ابن علی دسیا لٹا کے گھر دا گھر سارا رضا جے یار دی ہوئے تے قد انکار ہوندے نے نصیباں